فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد عثمان فیصل صاحب، ان کی آمد سے قبل ایک زوردار نعرہ لگا دیا جائے اور اپنے بیدار ہونے کا ثبوت دے دیا جائے۔ الحمدللہ فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان راسخ صاحب عالمی خطیب، ان کی آمد سے قبل آپ کو بیدار ہونا پڑے گا۔ وہ آپ کو بیدار دیکھنا چاہیں گے، وہ آپ کو بیداری کی حالت میں آپ سے خطاب کریں گے۔ الحمدللہ 2 منٹ میرا پہلے ان سے رابطہ ہوا ہے، انہوں نے بچیانہ کراس کر لیا ہے اور صرف 10 منٹ کی مسافت کے بعد انشاءاللہ ہمارے گاؤں میں آ رہے ہیں۔ شیخ صاحب کا خطاب اب بلا تفصیل میں الحمدللہ حافظ محمد عثمان فیصل صاحب کو دعوت دیتا ہوں کہ اپنے مخصوص انداز میں قرآن و سنت کی روشنی سے ہمیں آگاہ فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ جنیا آمنا نے کڈا لال سونا پتر جگ وچ انج کسے مائی دا نہیں۔ پیتا شیر حلیمہ دا حلم ہویا مرتبہ انج دا کسے بھی دائی دا نہیں۔ اینو ویخ کلجڑے ٹھنڈ پہ جائے پاویں جمیا اے میری مائی دا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ او پتر کی مسئلہ دانو اٹھ کے بائے۔ عزیز دوستو بزرگو، اس مالک دا بے حد شکر ہے جس مالک نے سانو اپنے دین واسطے جمع ہونے دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ ساڑھے ساریاں دی اج دی حاضری قبول فرما کے قیامت والے دن ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل معزز علماء کرام اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے۔
صدر اہل حدیث یوتھ فورس ضلع فیصل آباد محترم بھائی حافظ ابو بکر پٹوی صاحب، خطیب اسلام محترم قاری محمد سعید شہپوری صاحب، اور فاضل نوجوان خطیب اسلام محترم مولانا عبدالستار سلفی صاحب و دیگر، اور میرے تو بعد انشاءاللہ العزیز عالم بعمل فضیلت الشیخ محترم مولانا عبد المنان راسک صاحب حفظہ اللہ تعالی، انہاں دا عالمانہ فاضلانہ روحانی خطاب ہونے والا ہے۔ اللہ تعالیٰ علماء کرام دیاں شب و روز دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے فاضل بھائی، ہم اثر ہم سبق محترم مولانا عبدالسلام صاحب خطیب مسجد حاضہ، انہاں دا اے پیار محبت تساں حباب دا جذبہ ذوق شوق سال بعد یہ مجلس سجاندے نے، جتنے دوستاں نے اس پروگرام واسطے محنت کیتی ہے، تعاون کیتا ہے، کوشش کیتی ہے، کھانا بنایا ہے، اس مسجد دے امام صاحب، خطیب صاحب، انتظامیہ، نمازی، اللہ تعالیٰ سارے دی محنت کوشش تعاون اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ توجہ میرے وال کرو بھائی جانی، کوئی دی بند کر دے، تھوڑی جی آواز کھول دے۔ جس آیت کریمہ نو تساں احباب دے سامنے پڑھے ہے، اس آیت دی اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر دی ایک صفت دا تذکرہ فرمایا ہے۔ فرمایا حریص علیکم، آپ تواڈے واسطے حریص بن کے آئے نے، لالچی بن کے آئے نے۔ سانو لالچ دنیا دے مال دا ہے، دنیا دی دولت دا ہے، پیسہ آ جائے، روپیہ آ جائے، حلال دا ہوئے، حرام دا ہوئے، رشوت دا ہوئے، چوری دا ہوئے، ڈکیتی دا ہوئے، سود دا ہوئے، پیسہ آنا چاہیے، مال آنا چاہیے۔ اسے ہرس دی اندر اسی دن رات لگے ہوئے ہیں، پیسہ اکٹھا کر لو، دولت بنا لو، کوٹھیاں بنا لو، مربے خرید لو، گاڑیاں خرید لو، ہر بندے نے یہی ہرس لگی ہے۔ لیکن نبی رحمت علیہ السلام نو ہرس کا دیں، لالچ کا دیں، ہر وقت آپ نو تمہ کا دیں، آپ نو ہر وقت یہی لالچ لگے ہے، یہی ہرس لگی ہوئی ہے، یا اللہ میری امت دا ایک ایک بندہ جہنم کو بچ جائے تے جنت دا حقدار بن جائے۔ دن رات نبی پاک نے محنت فرمائی، دشمنہ دے دروازے آتے جا کے آپ نے دستک دیتی، کیتے پہاڑاں دیاں غاراں اندر جا کے امت واسطے دعاواں، کیتے لوگاں دے تانے مینے سن کے بھی امت واسطے دعاواں، کیتے طائف دی وادی اندر پتھر کھا کے سارا بدن زخمی کروا کے پھر بھی آپ امت واسطے دعا کر رہے ہیں۔ آپ دی یہی طرف سی، یہی تمنا سی، یا اللہ میری امت دا کوئی بندہ بھی جہنم اندر نہ جائے، بلکہ جہنم تو بچ کے جنت دا حقدار بن جائے۔ آپ دی آمد تو قبل تانوں پتہ ہے لوگ کس قدر گمراہ سن، کس قدر جہنم دے کنارے تے کھڑے ہوئے سن۔ ایک بندہ نبی پاک کو لے آیا، آ کے کہندا ہے حضور میں دور جہلیت دی اندر 8 بچیاں اپنے ہتھاں نال زندہ دفن کر چکے ہوا۔ اور حافظ ابن عساکر رحمت اللہ علیہ نے لکھی ہے، ایک اور آدمی آیا نبی پاک نو آ کے کہندا حضور میری ڈیوٹی ایسی، ذمہ داری ایسی، میں لوگاں دیاں بچیاں
زندہ دفن کردا سا، اجرت لیندا سا، پیسے لیندا سا، کہندا حضور اینا ہتھاں نال میں 70 بچیاں زندہ دفن کر چکیا ہاں۔ اس قدر لوگ جہالت دے اندھیرے اندر جہنم دے کنارے تے کھڑے ہوئے سی، حضور آئے امت نو جہنم تو بچان واسطے۔ آئیے غور فرمانا، آپ نو ہرس کتنے، لالچ کتنے، اے سننا ذرا دھیان نال، صحیح بخاری دی روایت، آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، گونج پا دیو مسجد گونجنی چاہی دیئے جناب محمد۔ کس پیر دا میں تذکرہ کرن لگا، میرے تو قبل علماء کر دے رہے، 4 چفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھاسوں شہد کر دیتا تمانی، اللہ جلے آویں موقع میں قدم جا چمانی، ہو جائے ساڈے اتے فضل غفار دا، نام محمد والا، گونج پا دیو صلی اللہ۔ جنی دیر تک تسی بلند آواز نہ نہیں پڑھو گے تے کام اگے نہیں چلنا۔ میرے تو بعد محترم راسخ صاحب دا بھی خطاب ہے، میں چاہنا تسی بیدار ہو کے چند کڑیاں بہ جاؤ۔ جناب محمد کس پیر دا نام آ رہے ہیں؟ اوے اندر وارا فانا کیتا وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں تو اونچا شان پایا سلطان نے، اج کر کر وچ پہنچیا نام سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک مسجد نبوی دے اندر لوگاں نو قرآن سنا دینے، آپ واز کر دینے، اللہ اکبر اللہ، صحابہ کرام نبی پاک دا قرآن بھی سن دینے، آپ دا واز بھی سن دینے۔ ایک چھوٹا جا بچہ ہے، اے روزی نبی پاک دے کول آ جاندا ہے، آپ دا واز بھی سندا ہے، آپ دا درس بھی سندا ہے۔ اللہ اکبر اللہ، کدی کدی نبی پاک دی خدمت بھی کر جاندا ہے۔ غور کرے اج میرے بھائی، اے بچہ جناب ابو بکر صدیق دا بیٹا نہیں ہے، حضرت فاروق اعظم دا بیٹا نہیں ہے، عثمان و علی دا بیٹا نہیں ہے، کسی صحابی دا بچہ نہیں ہے، بلکہ ایک یہودی دا بیٹا ہے۔ اللہ اکبر اللہ، ہے بھی یہودی ہے لیکن نبی پاک کو لاندہ ہے۔ اللہ اکبر اللہ، کچھ دن گزرے نے، نبی پاک نے ویکھیا او معصوم بچہ نظر کوئی نہیں آیا۔ آپ فرماندے نے میرے صحابیوں، او چھوٹا جا بچہ جڑا روز ہی آندا سی نظر کوئی نہیں آ رہا۔ صحابہ کہندے نے سونیا اسی پتہ کر کے آنے ہاں۔ صحابہ کرام پتہ کر کے آئے، نبی پاک نو آ کے دس دینے اللہ دے پاک پیغمبر او بچہ بیمار ہو چکے ہیں۔ اللہ اکبر اللہ، ویکھ لے اپنے پیر دی سیرت، آپ دا کردار کیے۔ نبی پاک فرماندے نے میرے صحابیوں چلو میرے نال چلو، میں محمد دی تیمارداری کرنا چاہنا ہوں۔ ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے میں اودی تیمارداری کرنی چاہنا وا۔ میرے بھائیو، اسی سکا پرا بیمار ہو جائے کدی تیمارداری نہیں کیتی، ہمسایا بیمار ہو جائے کدی اودی تیمارداری نہیں کیتی۔ اللہ اکبر اللہ، مسجد نمازی بیمارے مہینے گزر گئے نے، سانو پتہ ہی کوئی نہیں چلدا، اے تے دور دیاں گلاں نے۔
भरा नू पुछना दूर दी गल ने, हमसाए नू पुछना दूर दी बात है, मस्जिद दे नमाजी नू पुछना ये ते दूर दियां गल्लां ने। कई नौजवान ऐसे भी ने घर दे अंदर मां बीमार है, घर दे अंदर बाप बीमार है, कदी मां नू जाके नहीं पुछया, कदी बाप नू जाके नहीं पुछया, लेकिन जिस पीर दा असीं कलमा पढ़िया, जेड़ा साडा पीर है, जेड़ा साडा रहबर है, जेड़ा साडा मुर्शद है, जेड़ा साडा हादी है, आदि सीरत है, अल्लाह दे पैगंबर यहूदी बच्चे दी तमारदारी करन चले जांदे ने। यहूदी दे दरवाजे ते टुर गए, नबी पाक ने जा कुंडी खटकाई, ए यहूदी बाहर आया, इन्हें आके वेखिया एदे दरवाजे ते सारी कायनात दे सरदार मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खड़े होए ने। हैरान हो गया ते नबी पाक फरमांदे ने ओ परेशान कात हो गए हैं, हैरान क्यों हो गए हैं? मैं कोई लड़ाई कर नहीं आया, तेरे कोलों कोई दुश्मनी दा बदला लेने वास्ते नहीं आया, बल्कि मैं मुहम्मद ते तेरे बेटे दी तीमारदारी करना आया वां। ते जे कदे किसी बीमार नू पुछ लेना, किसी बीमार नू जाके कड़ी पुछ है, आप फरमाते ने सुबह टाइम गए हैं, पुछ के वापस आ गए हैं, अपने काम ते निकल गए हैं। नबी पाक फरमाते ने अल्लाह 70,000 फरिश्ते दी ड्यूटी ला छड़ देने, 70,000 फरिश्ता शाम तक ये दिली दुआवां ही कीती जा रही है। जे शाम नू पुछाया सुबह तक 70,000 फरिश्ता इहदी दुआवां कीती जा रहे हैं। अगली गल जरा सुन लिया जे, अज दे पूरे जलसे दा निचोड़ समझ लिया जे। नबी पाक फरमांदे ने अगर किसी नू पुछन जा रहे हैं, ये ना समझे माने टिबे दियां इन्हां गलियां च चल के जा रहे हैं, इन्हां बाजारां च चल के जा रहे हैं। नबी पाक फरमांदे ने जेड़ा किसी बीमार नू पुछन जा रहे हैं, इंज ही समझे जिवें जन्नत दे बाजारां अंदर चल के जा रहे हैं। क्यों नहीं करोगे ना तीमारदारी? सारे करोगे। मस्जिद नमाजियां का कोई ख्याल रखा करो, कोई बुजुर्ग बीमार हो जाए, कोई नमाजी बीमार हो जाए तो कट्ठे होके पुछ आया करो, हौसला वध जाता है। साडे पीर दी सीरत वेख लो, छोटा जा बच्चा है, मुसलमान नहीं, आप दी ओदे ते भी नजर है, आप ओदी भी तीमारदारी करन टुर गए। यहूदी ने वेखिया हैरान हो गया, दरवाजा खोल देंदा, आमना दे लाल सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अंदर तशरीफ ले गए। आपने वेखिया बच्चा औखे औखे सा ले रहे हैं, अल्लाह अकबर अल्लाह, इंज लगदा है जिवें जिंदगी वफा नहीं करेगी। आप फरमांदे ने या गुलाम कुल ला इलाहा इल्लल्लाह, बेटा कलमा पढ़ लैन। बच्चा कदी नबी पाक वल वेखदा, कदी अपने बाप वल वेखदा, एदा यहूदी बाप समझ जांदा है मेरा बेटा कलमा पढ़ना चाहता है, लेकिन मेरे कोलों डरदा नहीं पढ़ रहा। ये यहूदी बाप कहंदा आते अबल कासिम, मेरे बेटे जिवें नबी पाक फरमा रहे ने उंजी कर लैन, जिवें आप कह रहे ने उंजी कर लैन। बच्चा पढ़दा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इधरों बच्चे दी ज़बान तो कलमे दे अल्फाज मुकम्मल ने, इधरों बच्चे दी रूह परवाज कर जांदी है, बच्चा फौत हो जांदा है। नबी पाक फरमांदे ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अनक़ज़हु मिनन नार। अर्शां वाले आन तेरा लख लख शुक्र है मौला करीम, मेरे आन दी वजह तो एक छोटी जी जान जहन्नम तो बचा के ते जन्नत दा हकदार बना दिता।
یا اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے، ایک چھوٹی جی جانو جہنم تو بچا کے جنت دا حقدار بنا دیتائی، آپ دی خواہش پوری ہو گئی، آپ دا لالچ پورا ہو گیا۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ پاک فرماندے نے آپ نو ہرس سے ہر بندی جنتی بن جائے، ہر بندی جہنم دی اگ کولوں بچ جائے۔ اے سنیا دے ذراتے آن نال ایک دن نبی پاک صفا پہاڑی تے کھڑے ہوئے نے، ادھروں ابو جہل آ گیا، انہیں آ کے ویکھے نا اج محمد کریم صلی اللہ علیہ وسلم کلے ہی قابو آ گئے نے، انہیں گالیاں کڈنیاں شروع کر دیتیاں، اللہ اکبر اللہ، نبی پاک نو برا پلا کہی جاندا ہے، نالے پتھر نبی پاک وا سٹی جاندا ہے۔ ایتھے ایک بی بی کھڑی ہوئی ہے، اے سارا ماجرا ویکھدی پئی ہے تے پریشان ہوندی پئی ہے، اے دے دل چ خیال آندے پے نے اج محمد کریم صلی اللہ علیہ وسلم دا باپ زندہ ہوندا، پھر میں ویکھدی ابو جہل کیویں گالیاں کڈدا ہے، ابو جہل کیویں پتھر ماردا ہے۔ اللہ اکبر اللہ، اے بی بی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں ہوئے، انہاں دی لونڈی ہے، ایتھے کھڑی سارا ماجرا ویکھدی پئی ہے۔ ابو جہل نبی پاک نو گالیاں دے کے بیت اللہ دے سین چ چلا گیا، ادھروں جناب امیر حمزہ آ گئے، اے بی بی رہ نہ سکی، انہیں بولیاں ماریاں، انہیں تانے مارے، آندھی کیے مر جاؤ قریشیوں ڈوب شرم اتار کے، محمد نو چلا گیا جے ابو جال مار کے، جے آج عبداللہ ہندا پھڑ داں للکار کے، آج کون امداد کرے اس ندار دی، جوک حبیب والی سینے نو ٹھار دی۔ اہلا سہلا مرحبا فضیلت الشیخ عالم بعمل مسلک اہل حدیث کا عظیم سرمایہ شیخ عبد المنان راسل صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے، اللہ پاک صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ شیخ صاحب آ گئے نے، یہ مطلب ہے کیسی چاہیے، میرا تو ذہن سی کہ میں کو لمبی چوڑی گل کردا، پر کافی میں انشاءاللہ ہن مختصر اختصار نال چار گلاں کریے، توجہ ہے نا ماشاءاللہ۔ اے سننا تے آنال بیبیاں دیاں گلاں سن کے نا بندے دے جذبات بڑھ جاندے نے، تے حضرت امیر حمزہ نے جدو یہ گلاں سنیاں نا تے خون نے جوش ماریا، سدھے بیت اللہ دے سین چ گئے، ابو جہل اتھے بیٹھا اپنے یاراں بیلیاں نو یہی گلاں دس رہے ہیں، اج میں محمد کریم صلی اللہ علیہ وسلم نو معاذ اللہ گالیاں دے کے آیا، برا پلا کہہ کے آیا، کنی گلاں سن لیاں، تلوار دی کمان سر وچ ماری تے نال تمکیل آ دیتی، اوے ابو جہل گل سن لیں، اج تو بعد میرے یتیم پتیجے محمد صلی اللہ علیہ وسلم وال اگر میلی آنکھ نال ویکھیں گا تے تیری آنکھ کٹ کے رکھ دیواں گا۔ تمکی لائی تے واپس آ گئے، گل سنیا جے ذرا دھیان نال، مینوں انج لگدا ہے جے مولا شمشام رحمت اللہ علیہ نال نال ہی ترے پھرے نے۔ حضرت امیر حمزہ تمکی لا کے واپس آئے تے نبی پاک دار ارقم اندر تشریف فرمانے، نیوی پائی ہوئی ہے تے امیر حمزہ کے آندے نے، اوے اتاں تے ویکھ میرے سونے تاریا، سنیا تینوں
ابو جال نے ماریا میں میتا جا کے تیرا بدلا اتاریا چلی نہ جائے میتھوں درد بشیر دی جوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی آپ فرماندے نے چاچا کیویں آیا ہے بھتیجی آ خوش ہو جا میں تیرے بدلے لے کے آ گیا واں اللہ اکبر اللہ تے حضور کی فرماندے نے چاچا سن لے میں دنیا تے بدلے لین واسطے نہیں آیا اللہ اکبر اللہ میرے ویرا اج اسی تے بڑی جلدی غصے ہو جانے ہاں کوئی ایک گل کر دے وے اسی سو نہ سنائیے تے سکون نہیں آندا کوئی اٹ مار دے وے پتھر نہ ماریے تے سکون نہیں آندا اپنے پیر دی سیرت ویکھ لین آپ دا کردار ویکھ لین نبی پاک کی فرماندے نے اوے انج تے تو پاویں سارے کافراں نوں مار دے میں نہیں ہو راضی پاویں مکے نوں اجاڑ دے مینوں جے راضی کرنائی کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی حضرت امیر حمزہ سوچن لگ پے میں بدلے لے کے آیا آپ نو خوشی نہیں ہوئی حضرت امیر حمزہ فرماندے نے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم تسی کیویں خوش ہو گے تسی کیویں راضی ہو گے فرمایا چاچا جدوں کلمہ پڑھ کے مسلمان بن جائیں گا جدوں جہنم دی اگ کولوں بچ کے تے جنت دا حقدار بن جائیں گا محمد دے سینے چ ٹھنڈ پہ جائے گی اللہ اکبر اللہ امیر حمزہ سوچ سوچ کے آندے نے میرے بھتیجے محمد مینوں کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو کلمہ پڑھایا تے مسلمان بنا لیا تے نبی پاک دی خواہش پوری ہو گئی حریصٌ علیکم بالمؤمنین رؤوف الرحیم یا اللہ میری امت دا ایک ایک بندہ جہنم دی اگ کولوں بچ جائے جنت دا حقدار بن جائے اللہ اکبر اللہ امتیا گل سنی توجہ والی ایک دن دا ویلا ہے مکے دی اندر طوفان آ گیا آندھی آ گئی اتنا تیز طوفان آیا اتنی تیز آندھی آئی ہے ہر بندے نو اپنی جان دی فکر پہ گئی ہے اللہ اکبر اللہ لوگاں نے اپنے بچیاں نو اندر کر لیا اپنے گھراں دے دروازے بند کر لینے انج لگدا جویں اس طوفان دی اندر قیامت قائم ہو جائے گی اتنا تیز طوفان آیا اتنی تیز آندھی آئی ہے ہر بندے نو اپنی جان دی فکر پہ گئی ہے لیکن میں قربان جاواں جدوں ہر بندے نو اپنی جان دی فکر پہ گئی میرے محمد نو اپنی امت دی فکر پہ گئی لوگاں دروازے بند کر لینے کتے اس طوفان دی اندر قیامت نہ آ جائے اس طوفان چ ساڈی موت نہ ہو جائے میں قربان جاواں نبی پاک نے اپنا دروازہ کھولیا تے آپ چل دے ابو جال دے دروازے تے آپ پہنچے نے آپ نے آ کنڈی کھٹکائی ہے اللہ اکبر اللہ ابو جال اندر بیٹھا سوچی جاندا ہے پتہ نہیں اس طوفان دے اندر کتنا کچھ ضرورت مند بندہ آ گیا ہے پتہ نہیں کڈیاں لوڑاں والا بندہ آ گیا ہے آندا ہے اج جیڑا بھی آیا ہے جو منگے گا انہوں میں دے دیواں گا اللہ اکبر اللہ میرے او ویرو گل سنیا جی ابو جہل نے دروازہ کھولیا ہے تے انہیں سامنے ویکھے ہے اے دے دروازے چ جگاں دے پیر محمد کھڑے نے صلی اللہ گونج باد صلی اللہ ویکھیا تے
تے حیران ہو گیا ہاں بھی محمد پیسے چاہیے کس لوڑ واسطے آئے ہیں فرمایا چاچا گل سن لیں اتنا تیز طوفان آ گئی ہے اتنی تیز آندھی آ گئی ہے پیسے لین نہیں آیا کوئی دنیا دا مطلب لین واسطے نہیں آیا میں اس واسطے آیا ہوں کتے اس آندھی دی اندر تیری موت نہ واقع ہو جائیں جہنم دا بالن نہ بن جائیں میں اس واسطے آیا کہ اس آندھی دی اندر تینوں کلمہ پڑھا کے مسلمان بنا دیا جہنم تو بچا کے جنت دا حقدار بنا دیا میں اس واسطے آیا تینوں کلمہ پڑھا کے مسلمان بنا دیا لیکن اے فیصلے قسمت دینے اے سودے قسمت دینے قدرت آسمان والے دی اللہ ہدایت نہ دین نبی دے پتر نو نہ دین اللہ اکبر اللہ سنیا جے ابو جہل کہندا محمد کریم جو چاہیے دے منگ لے لیکن کلمہ میں تیرا کوئی نہیں پڑھنا ایک دن حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نا کلے بیٹھے اسی جا رہے ہیں مسکرائی جا رہے ہیں تے صحابہ کہندے نا ویکھو بلال نو کی ہو گیا ہے اج کلے بیٹھی مسکرائی جا رہے ہیں بلال کی ہویا ہے اسی جا رہے ہو ساتھی اس واسطے ہس رہے ہیں میں آپ بھی غلام باپ بھی غلام غلام در غلام تے حبشے دے رہن والا حبشی نسل میں سوچ رہا ہدایت دا اختیار اللہ نے اپنے کول رکھے ہیں تے اگر ہدایت دا اختیار نبی پاک کول ہوندا آپ چاچیاں نو ہدایت دیندے رشتہ داراں نو ہدایت دیندے مکے والیاں نو ہدایت دیندے تے حبشے دے بلال دیاں واری کوئی نہیں سی ہونیاں اس واسطے ہس رہے ہیں ہدایت دا اختیار اللہ نے اپنے کول رکھے ہیں بلال میرے بندے نو غلام نو آپ رب نے کلمہ نصیب فرما دیتا ہے ہدایت دے چھڑیے آپ دے مرید بن گئے ہیں ہے کمزور ہاں غلام در غلام ہاں لیکن نبی پاک کو سنے بلال چلدا زمین تے وے آواز جنتا اندر سنائی دے رہی ہے سنو دھیان نال نبی پاک دی خاص کسی جان دی پرواہ نہیں جدو ہر بندے نو اپنی جان دی پرواہ پہ گئی ہے اس وقت محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اپنی امت دی فکر لگ گئی ہے اللہ اکبر ہر ویلے یہی لالچ یہی تمن یا اللہ ایک ایک امتی جنتی بن جائیں ہر بندہ جہنم تو بچ جائیں جنت دا حقدار بن جائیں اے سننا ذرا دھیان نال آمنہ دلال ساری کائنات سردار جناب محمد گونج پا دیو صلی اللہ علیہ وسلم صحیح بخاری دی روایت نبی پاک دے صحابیاں نے ایک بندہ پکڑے ہیں رات دی طریقی اندر مدینے دیاں سرحداں تے پارا دیندے ہیں ایک دشمن قابو آ گیا گل میں اختصار دے نال عرض کراں مسجد نبوی چلے آ کے بند دیتا ہے صبح دا ٹائم ہویا ہے اللہ دے پاک پیغمبر نو دسیا گیا حضور رات ایک دشمن پکڑے ہے تے مسجد نبی دے تھم نال بند دیتا گیا ہے اللہ اکبر اللہ نبی پاک نے ویکھیا آپ فرماندے نے اے دلی کوئی بندہ روٹی نہ لے آئے کوئی بندہ پانی نہ لے آئے کوئی بندہ اے دے واسطے کھانا نہ لے آئے اے دلی کھانا آئے گا تے محمد دے گھروں آئے گا کھانا میرے کروں آئے گا گل سنیا جے ذرا دھیان نال حافظ ابن حجر رحمت اللہ علیہ لکھے ہے نبی پاک اے دے لئی 7 روٹیاں لے آئے گڑوا دودھا لے آئے آپ دے کول کھانا لے کے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھانا پیش کیتا ہے اے مشرک انہیں بسم اللہ پڑھی کوئی نہیں 7 روٹیاں بھی کھا گیا تے گڑوا دودھ دا بھی پی گیا کیوں جی کنیاں روٹیاں اچھی بولو جڑے 7 کھاندے اچھی بولو کیوں جی کنیاں 7 روٹیاں کھا گیا دودھ پی گیا تے اگلا ٹائم آیا آپ پھر روٹیاں لے آئیں روٹیاں کھا گیا دودھ پی گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے دی خدمت کر رہے ہیں آپ قریب ہو کے بیٹھ کے آندے نا سماما گل سنے نا کی حالی
آندا ان تقتل محمد صلی اللہ علیہ وسلم سن لو اگر مینوں سزا دیو گے قتل کرو گے تے میرے پیچھے بدلے لین والے بڑے بیٹھے نے تے اگر چھڑ دیو گے تو اڈا احسان نہیں بھلاں گا. آپ فرماندے نے سماما کیویں بول رہی ہیں تینوں نہیں پتہ جس شہر دی اندر بیٹھا ہے اے شہر مدینہ ہے جدے سامنے گلاں کر رہے ہیں تیرے سامنے جیڑا چہرہ ہے اے محمد کریم دا چہرہ ہے. اس ماما کہندا ہے معاذ اللہ سارے جہان چوں برا شہر لگدا ہے تے محمد تیرا لگدا ہے. اینے اج مدینہ ویکھیا ہی نہیں, اینے مدینہ تکیا ہی نہیں. اگر ویکھ لیندا انج کدے نہ کہندا کیڑا مدینہ اوے میں دساں مدینے دا کی سونا جنہ جنہ جانا جاگ دے نا ماشاءاللہ مدینے جانا چاہتے ہو اوے میں دساں مدینے دا کی سونا کار کار سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ محبوبان دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں تے میرے محترم سال دے اندر بار چکر لا کے آندے نے پوچھو شاہ کے محترم دے کولوں او جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد بغض کینے دیاں واہ رگڑ منجائیاں ہوندیاں نے ایس پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن بھی روٹیاں کھلائیاں, دوسرے دن بھی کھانا کھلایا, تیسرے دن بھی کھانا کھلایا. اللہ اکبر اللہ آپ نال روٹیاں کھواندے نے نالے دیاں کوڑیاں پھکیاں سن جاندے نے. تواڈے چوں کوئی بندہ مہمان آ جائے انہوں روٹی کھلاؤ انہوں پانی پلاؤ. شیخ عبدالسلام صاحب مہمان آئے خدمت کرو انہوں جناب سردی دا موسم آ جائے انہوں آنڈے ابال کے کھلاؤ تھرمس بھر کے دودھ دا پلاؤ او اگوں دودھ شدھ پی کے آنڈے کھا کے گال چکڑے تے بابے اور تھرمس ہی سیر والا دینا ہے تینوں آنڈے کھلائے نے دودھ پلائے ہیں اگوں گالیاں کرنے مندہ بولنے خدا دی قسمیں ایڈے حوصلیاں والا کوئی لال آج تک کسے ماں نے جمعہ ہی نہیں جن نے حوصلے محمد کریم صلی اللہ علیہ وسلم دینے. اللہ اکبر آپ کول ہو کے بہ گئے فرمایا سماما دسے نا کی آلیں تے مولا سمسام دی زبانی سننا فرمان دینے جاتی جا دن ہویا سرور بیندے آکو کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاں تے ویخ کیتیاں کیوں اکھیاں پولنے اشاری مدینہ جیتے رحمت ستار دین جوک حبیب والی سینے نو ٹھار دین. سماما کوڑے پھکے بول دین تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے ساتھیوں اے دیاں رسیاں کھول دتیاں جان اینو آزاد کر دیتا جائیں او زید او دی تے ترس آیا سرکارانو کھول دیو رسیاں حکم دے دیتا یارانو کرانو جاوے ملے دوستا یارانو مارن سرداران نہیں جے عادت سردار دی
जोक हबीब वाली सीने नू ठार दी रस्सियां खोल दित्तियां जांदियां ने। मस्जिद नबी चो बाहर जा रहे हैं, सामने खजूरां वाला बाग है, इहदे कदम आगां नू जांदे ने, दिल नू खिच पिछां पैंदी है। अल्लाह अकबर अल्लाह। ये 3 दिन मस्जिद नबी दा माहौल वेख चुके हैं, 3 दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा अखलाक वेख चुके हैं। उत्थे ही खजूर दे थंम नाल लग के खड़ा हो गया, सोची जांदा है, उथे खड़ा सोची जांदा है ते की पिया सोचां सोचदा है। उथे खलो के दिल विच ए सोचां दुड़ामंदा, दुश्मन ते इंज कोई नहीं रहम कमामंदा। मैं करदा रहा सख्ती पर नरमी वखामंदा। ए खुलक गवाही देंदा अहमद सचयार दीन, जोक हबीब वाली सीने नू ठार दीन। उथों ही पिछा मुड़ पिया, वापस लौट आंदा है। नबी पाक मस्जिद नबी अंदर तशरीफ फरमाने, आप फरमांदे ने, मेरे सहाबा कहंदे ने सोनियो ओ वेखो समामा तुरे आंदा है, समामा वापस लगा आंदा है। आप फरमांदे ने आंदियो जदों करीब आ गया, आप फरमांदे ने समामा तैनू ते आजाद कर दिता गया सी, तेरियां रस्सियां खोल दित्तियां गईयां सी, हुण वापस की लैण वास्ते आया। आंदा मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों दिल नू गुलाम बना लिया जे, जिस्म नू आजादियां दे छड़ियां जे, आप फरमांदे ने की लेना है। अल्लाह अकबर अल्लाह। समामा बोल के की आंदा हुण कलमा पढ़ा के मैनू कर लो मुरीद जी, हुण कलमा पढ़ा के मैनू कर लो मुरीद जी। अल्लाह सच्चे दी मन्ना मैं सच्ची तौहीद जी, तुसी सच्चे और रसूल दिलों हो गई ताईद जी। कसम खुदा दी नहीं रही गुंजैश इनकार दी, जोक हबीब वाली सीने नू ठार दी। कलमा पढ़िया ते मुसलमान बन गया है, जहन्नम तो बच गया है ते जन्नत दा हकदार बन गया है। अल्लाह अकबर अल्लाह। ते नबी पाक दी जेड़ी खासी पूरी हो गई, हरीसुन अलैकुम बिल मोमिनीना रऊफुर रहीम। या अल्लाह एक एक बंदा जहन्नम दी अग कोलों बच जाए, जन्नत दा हकदार बन जाए। लो मैं गल मुकान वाले पासे आवां। अल्लाह अकबर अल्लाह। गज़वा हुनैन दा मौका है, फतह मक्का दे बाद नबी पाक हुनैन वल चले जांदे ने। अल्लाह अकबर अल्लाह। उते जंग नहीं होई, दुश्मन ने हथियार सुट दिते ने। 6000 बंदा कैदी बन गया, 24,000 ऊंट माले गनीमत चा जांदे ने, 40,000 बकरियां माले गनीमत चा गईयां, सोना चांदी माले गनीमत चा गया। अल्लाह अकबर अल्लाह। इन्हां कैदियां दियां बावां बनियां जा रही ने, इन्हां दियां मुश्कां बनियां जा रही ने। ऐ गौर करिया जे इन्हां कैदियां अंदर एक बुढ़ी जी माई है, वाले दे बिखरे हुए ने। अल्लाह अकबर अल्लाह। इनू जदों पता चलिया जिन्हां साडे ते हमला कीता है, उन्हां दे पीर दा नाम है मुहम्मद। गूंज पा दो सल्लल्लाहु। जाग जाओ बेदार हो जाओ। जे तुसी बेदार ना होए तो मैं तकरीर खत्म कोई नहीं करनी, क्योंकि शाह मोहतरम ने जागदियां नूं खिताब करना। उच्ची पढ़ो सल्लल्लाहु। तो हिसाब ला लो भी तुहाडे सारियां नालों बुजुर्गां दा कलियां दा आवाज उच्चा है।
یہ سارے بڑھے جوان مل کے نہیں مقابلہ کر سکتے. تے ذرا بلند آواز نہ نبی پاک تے درود پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک دے صحابہ نو نا اے بی بی کہندی ہے مینوں اپنے بادشاہ دے کول لے چلو. صحابہ کہندے نے بی بی ساڈا تے اکو بادشاہ آسمان والا. آندی ہے جیڑا تہاڈا رہبر ہے رہنما ہے اونوں کی آندے ہو؟ بی بی او تے ساڈا پیر ہے. تے تو کیویں جاننی ہے؟ تو کی کہنا چاہنی ہے؟ آندی ہے جیڑا تہاڈا پیر ہے اوہ میرا ویر ہے. جیڑا صحابیاں دا پیر ہے او اس بی بی دا ویر ہے. صحابہ نبی پاک کو لے کے آ گئے. گل سنیا جے ویرو صحابہ نبی پاک کو لے کے آ گئے. اے بی بی نبی پاک دے سامنے آئی تے آ کے اپنا تعارف کروان لگی ہے. آندی کی ہے سن وے پیر پیران دیا پیران تم بیٹھا ہے وچ کچاری تم بیٹھا ہے وچ کچاری میں پردیسن دور دراڈی گل سن تو ایک میری نکیاں ہوندیاں میں ویکھی سی اے تیری صورت پیاری بڑھیاں ہویاں آ کر ویکھی اج میں دوجی واری تے گل سنیا دے دھیان نال آپ فرماندے نے بی بی تیرا تعارف کیے؟ آندی ہے میں شیماں میری ماں حلیمہ میں شیماں میری ماں حلیمہ اسیاں تیریاں دائیاں او بیدائی تے میں بیدائی نال دعوے دین آئیاں تے اے بی بی نبی پاک نو بچپن یاد بھی کروان دیئے تے میرے نبی نو بھی بچپن یاد آندے ہون گے. اللہ اکبر. اللہ آپ دیاں کھاں بے پیندیاں نے. گل سنیا دے ذرا دھیان نال اے بی بی نبی پاک نو گلاں یاد کروا رہی ہے. وے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم جدوں تو نکا ہوندا سا میں تینوں کھلایا کردی سا میں تینوں لوہریاں دیا کردی سا. اللہ اکبر. اللہ سیرت ابن ہشام دی اندر لکھے ہیں اس بی بی نے انج کر کے اپنے پہلو تو پردہ پیچھے ہٹایا. آندیے وے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم اے نکے ہوندیاں جدوں تینوں کھلایا کردی سا اے دندیاں لائیاں سی اجے نشان بھی باقی نے. اے جڑیاں دندیاں لائیاں سی اجے نشان بھی باقی نے. نبی پاک روئی جاندے نے زارو کتار روئی جاندے نے. اللہ اکبر. اللہ آپ نے اپنی کملی والی چادر اتاری ہے زمین تے بچھا دیتی ہے اوپر اس بی بی نو بٹھا دیتا ہے. گل سنیا دے ذرا دھیان نال اے بی بی نبی پاک نال مخاطب آندی کی آندی ہے ہن تو بن گیا پیر جگاندا جدوں میں تینوں کھلایا کردی سی ادوں نکا جا سین تے ہن تو بن گیا پیر جگاندا تے ملے ایشان او چہرہ. ایتھے میں گل ہور بھی کر دیاں ویر نو چنگی نوکری لب جائن تے پینا نو چاہ چڑھ جاندے نے. پینا پھولیاں نہیں سماندیاں مٹھائیاں ونڈدیاں نہیں رج دیاں. میرے او ویرو اج وراثت دی وجہ تو پینا نو وراثت دے کے مرن جیون مکا دیندے ہو. پینا حصہ منگ لین پینا نو حصے دے کے اپنے بوے تو روک دیندے ہو. اللہ اکبر. اللہ پینا نال زیادتیاں
نمانیاں کرن والیو بھیناں دے نال ظلم کرن والیو سن لو اے نمانیاں ویراں دے نے چاہ کردیاں نے ویراں دے نے لال لڈاندیاں نے خوشی بھرا کر ہوندی اے تے چاہ بھیناں نوں چڑھ جاندے نے دکھ ویر نو آندا ہے تے تکلیف بھیناں محسوس کرن لگ پیندیاں نے اللہ اکبر اللہ تے بی بی شیما نو کڈے چاہ چڑھدے ہون گے آندی اے ہن تو بن گیا پیر جگاں دا تے ملیا ایشان او چہرہ اصحاباں تیریاں پکڑ لے آندائی اے قوم قبیلہ میرا تے نبی پاک روئی جاندے نے کملی والی چادر زمین تے بچھائیے اوپر اس بی بی نو بٹھا دیتا گیا تے صحابہ اکرام ویکھ رہے نے پتہ نہیں ہے بی بی کون ہے جدے واسطے نبی پاک نے اپنی چادر زمین تے بچا دیتی ہے آپ فرماندے نے صحابیوں پریشان نہ ہویا جے اوے حضرت کے آنا نفرت کریا اے رب نے ٹور لے آندی اے جے میری بہن رضائی انہیں اس بی بی دا دودھ پیتا ہے جدا نبی پاک نے دودھ پیتا ہے اے ماں جمی نہیں ہے اے حقیقی بہن نہیں ہے اے جے میری بہن رضائی اے مینوں رہی کھڈان دی تے نبی پاک نے ادباں نال بٹھا دیتا ہے آپ فرماندے نے پہنے کی چاہنی ہے دس کی حکم کرنا چاہنی ہے آدھیے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میرا سارا خاندان قیدی بنا لے آئی میری ساری قوم قیدی بنا لیو آپ فرماندے نے بی بی کی چاہنی ہے ویر نا دی رہائی چاہنی ماں آپ فرماندے نے میرے صحابیوں مینوں دسو نا انہاں قیدیاں دے بارے کی سلوک کیتا جائے میری بہن آ گئی ہے انہاں دی رہائی چاہندی ہے صحابہ کہندے نے سونیو جو تہاڈا آرڈر ہے اسی منن واسطے تیار ہاں جو تسی فیصلے کر دیو سانو منظور نے آپ فرماندے نے میرے صحابیوں انہاں قیدیاں دیاں باواں کھول دتیاں جان انہاں نوں آزاد کر دتا جائے اللہ اکبر اللہ گل سنیا جے ادھروں قیدیاں دیاں باواں کھولیاں جا رہیاں نے مشکاں کھولیاں جا رہیاں نے ادھروں قیدی کلمہ پڑھدے جاندے نے تے ساری زندگی لی غلام بندے جاندے نے زندہ اور کرما لو بول پو ادھروں قیدیاں دیاں باواں کھولیاں جا رہی نے انہاں نوں آزادی دتی جا رہی ہے کلمہ پڑھتے جاندے نے نبی پاک دے ساری زندگی واسطے غلام بنتے جاندے نے مرید بنتے جاندے نے تو میرے بھائی میں عرض کر رہا ہاں نبی پاک نو ہر ویلے 24 گھنٹے یہی لالچ سی یہی تما سی آسمان والے میری امت دا ایک ایک بندہ جہنم دی اگ کولوں بچ جائے اور جنت دا حقدار بن جائے 23 سال دی زندگی آپ نے اتنی محنت فرمائی یا اللہ ہر کوئی جنتی بن جائے اے تے دنیا نا ایک ویلا ایسا آنے والا ہے گل میں ختم کرن لگا دن قیامت دا قائم ہونا ہے اتنا سختیاں والا دن اتنی سختی اور گھبراہٹ والا دن ہے ہر بندے نو اپنی اپنی پئی ہے گل سنیا جے ذرا دھیان نال ہر بندے نو اپنی اپنی پئی ہے ہر بندہ کہہ رہے ہیں رب نفسی جناب آدم
علیہ السلام دی زبان تے یہی جملے رب نفسی، نوح علیہ السلام دی زبان تے یہی جملے رب نفسی، ابراہیم خلیل اللہ پکار رہے ہوں گے رب نفسی، جناب موسیٰ کلیم اللہ کہہ رہے ہوں گے رب نفسی، عیسیٰ روح اللہ کہہ رہے ہوں گے رب نفسی، ہر بندہ کہہ رہا ہوئے گا رب نفسی رب نفسی، یا اللہ اج مینوں بچا لیں، یا اللہ اج مینوں بچا لیں، حتیٰ کہ کئی لوگ کہہ رہے ہوں گے یا اللہ رشتہ داراں نو پکڑ لیں، ماں باپ نو پکڑ لیں، اولاد نو پکڑ لیں، ہر کسے نو پکڑ لیں، ومن فی الارض جمیعا ثم ینجین، جو کچھ زمین دی اندر موجود ہے سارا کچھ پکڑ لیں، پر یا اللہ اج مینوں بچا لیں۔ ہر بندے دی زبان تے ہی جملہ ہے یا اللہ اج مینوں بچا لے، یا اللہ مینوں بچا لے، میں قربان جاواں ایڈے اوکھیاں ویلیاں تے محمد کریم صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہون گے رب امتی رب امتی، یا اللہ میری خواہش وے کہ میری امت نو بچا لے۔ حضور نہ اوکھیاں ویلیاں جدوں نبی اللہ پکار رہے ہون گے رب نفسی، حضور ادوں کہہ رہے ہون گے رب امتی رب امتی، یا اللہ اج میری امت نو بچا لیں۔ اللہ اکبر، اللہ تو میرے بھائی او نبی نو انیاں امت دیاں فکراں نے لیکن امتی نو کوئی فکراں نہیں۔ اللہ اکبر، اللہ امتی نبی پاک دے کردار کولوں بھی دور ہے، آدھی سیرت کولوں بھی دور ہے، آدھی اطاعتوں بھی دور ہے۔ آجو مدینے والے دے لڑ لگ جاؤ، آجو آدھی اطاعت کر لو، کیونکہ میرے تیرے پیر دنیا آخرت دی اندر ہی چاہندے سن یا اللہ میری امت نو بچا رہن، میری امت دا ایک ایک بندہ جہنم کولوں بچ جائے تے جنت دا حقدار بن جائے۔ جدوں نبیاں کام نہیں آنا، جدوں ولیاں کام نہیں آنا، جدوں پیراں کام نہیں آنا، جدوں ہر کسے نو اپنی پئی ہوئے گی، محمد کریم کہہ رہے ہون گے یا اللہ میری امت نو بچا لے۔ اور جیتے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی اوتھے ایو بول بولے، آدم بھی اوتھے ایو بول بولے، موسیٰ بھی اوتھے ایو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ یہ زانی شہید رحمت اللہ علیہ نے جوم جوم کے کہنا اوے توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، اے نانگے سا کٹے سا چھوٹے سا اینا ساریاں سرکاراں نو چھوڑ دے، اوے توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ معاشر دے دن جدوں تو اپنے ستانا، کوئی بھی ملنگ تیرا نظری نہیں آنا، تے دربان جنت دے کنڈا نہیں لانا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ سنیا جے ذرا دھیان نال گل توجہ والی،
آدم علیہ السلام دروازہ نہیں کھلا سکن گے جب تک محمدی اشارہ نہیں ہونا، ادوں تک جنت دا دروازہ نہیں کھلنا۔ تے اگوں گیٹ کیپر کی کہے گا مینو میرے مولا حکم سی سنایا، آدم آ جان دروازہ نہیں کھولنا، نو آ جان دروازہ نہیں کھولنا، ابراہیم آ جان دروازہ نہیں کھولنا، موسیٰ آ جان، عیسیٰ آ جان دروازہ نہیں کھولنا، مینو میرے مولا حکم سی سنایا، نہ کھولی جنہ چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم۔ دنیا کم ہونا ہے تے آپ دی سیرت تے عمل کریاں، پھر زندگی بنے گی۔ قیامت نو کم آنا ہے تے جگاں دے پیر نے کم آنا ہے۔ اس واسطے ساریاں سرکاراں چھڑ دیو، ساریاں گدیاں چھڑ دیو، آپ دے لڑ لگ جاؤ، اللہ دنیا آخرت بہتر فرما دیں گے۔ حضرت دی میں گستاہی کر رہا اتنا لمبا واز، اتنی زیادہ گلاں، باہر کیف جو سنیا سنایا ہے اللہ قبول فرمائے۔ میری حاضری احباب دی تشریف آوری اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ وآخر دعوانا